لے بئی، کالی شاہ بکری تے کالے شاہ ای بچے، تے بچے بڑے اچھے۔ تناں بچیاں دیاں ٹوپیاں جیہڑیاں ہن نا، سر تے چٹیاں ای نیں، تے باقی دی وردی اوہناں دی جیہڑی نا شاہ کالی اے۔ تے لہندے پنجاب دی اسی تہانوں ایہہ ٹیڈی بکری وکھا رہے آں، دیسی بکری نہیں اے۔ تے میں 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 کر رہی اے، ایہنوں بھکھ لگی کھڑی، چارہ منگ رہی اے۔ کی کیتا تقدیرے، لائیاں بھنڈیاں تے جم پئے کھیرے۔ تقدیر نوں جدوں ول پھیر آؤندے نیں نا، اک پل جھپکن توں پہلے انسان دی قسمت بدل جاندی۔ اللہ دی ذات پاک گواہ ہے اور اللہ دی ذات پاک اتے اسمان دے جو بیٹھا ہے نا، اوہ جو چاہوے کر سکدا۔ بڑی طاقت آلی ہستی، بہت، پوری دنیا اوہدے کنٹرول وچ ہے۔ اوہدے حکم توں بغیر ہک قطرہ نہیں گردا، ہک پتا نہیں ہلدا۔ ایہہ اوہناں سولر پلیٹاں لائیاں نیں، اس تے منجی گڈی ہوئی نیں۔ ایتھوں ای ایہہ ہویا پلان۔ ایہہ تسی دوسری سائیڈ آئی تے تھوڑا جیہا، ایہہ وے، عین وکھا۔ ایہہ سارا لائناں دیاں لائناں اوہناں دیاں تسی دیکھ رہے نیں، لیمینیٹ ہوئیاں پئیاں۔ چل، اسی اگے چل کے تہانوں وکھانے آں جیہڑی کچھ لوکاں دیاں فصلاں اگے تباہ ہوئیاں پئیاں۔ ایہہ تسی دیکھ رہے نیں منجی دی فصل اگے وی جیہڑا ہے نا بالکل لیمینیٹ ہوئی پئی اے۔ زمین بارشاں دے پانی نال، حالی بارشاں دے پانی کھڑے نا، ویکھو۔ تھلے آ بارشاں دے پانی کھڑا۔ تے آ مکئی دی جیہڑی نا چھلی، آ تسی ایہہ ویہندے پئے نیں، حالی ہن نکلدی پئی اے وچوں ٹانڈے دے۔ ایہہ ویکھو۔ تقریباً 1 لکھ روپیہ توں اتے جیہڑا ہے نا زمیندار دا خرچہ ہے۔ تے اج ایہہ ہن پٹھے بنے پئے نیں، ایہہ 8-10 ہزار توں کنال، یعنی کہ جی، السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ لہندے پنجاب دی ثقافت دا کرنے، جی، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ کی کیتا تقدیرے، لائیاں بھنڈیاں تے جم پئے کھیرے۔ تقدیر نوں جدوں ول پھیر آؤندے نیں نا، اک پل جھپکن توں پہلے انسان دی قسمت بدل جاندی۔ اللہ دی ذات پاک گواہ ہے اور اللہ دی ذات پاک اتے اسمان دے جو بیٹھا ہے نا، اوہ جو چاہوے کر سکدا۔ بڑی طاقت آلی ہستی، بہت، پوری دنیا اوہدے کنٹرول وچ ہے۔ اوہدے حکم توں بغیر ہک قطرہ نہیں گردا، ہک پتا نہیں ہلدا۔ تے ساڈے لہندے پنجاب، ساڈے سوہنا ضلع ساہیوال دے ایریے دے وچ 2-3 دن ہو گئے نیں لگاتار تیز طوفانی بارشاں، آندھی اور ژالہ باری ہو رہی۔ تے ایہہ سولر پلیٹاں کول میں مہر نوید سیال ولد مہر حاجی عالم شیر سیال، کوڑے شاہ زیری، تھانہ نور شاہ، ضلع ساہیوال، اوہناں دے رقبے چ آ پہنچے آں۔ اوہناں دی دھان دی فصل جیہڑی نا لیمینیٹ ہوئی پئی۔ ایہہ تسی دیکھ رہے نیں، اگے سہاگا پھریا پیا۔ ایہہ کنال اک بچی اے تھوڑی جیہی، اوہ اس طرح بچی اے بئی ایہہ پچھے تسی دیکھ رہے نیں آبادی نال اے۔ ایتھے کچھ لوک وسنیک ہن، اوہناں دے گھر نال آن، اوڈھر ہا، اوہلا ہا، تاں کر کے ایہہ سولر پلیٹاں وی بچ گئیاں نیں تے ایہہ دھائیں وی بچ گئے نیں۔ تے ساڈے اس علاقے دی عظیم الشان ہستی جیہڑی ہے حاجی عالم شیر سیال، حاجی صاحب لائی صاحب نیں، ساڈے علاقے دی شان ہے اور بہت ایماندار انسان نیں۔ اوہناں دے بیٹے مہر نوید عالم سیال، ابراہیم عالم سیال ایڈووکیٹ صاحب نیں ضلع ساہیوال دے ہائی کورٹ دے۔ اوہناں دے رقبے دی، اوہناں دی فصل دی ایہہ ولاگ میں تہاڈے تک پہنچاون لگا۔ تے ساڈے کافی سارے زمینداراں دے ہور وی نقصان ہوئے نیں۔ ساڈے اس ایریے دے وچ جیہڑی ہارویسٹنگ آؤنی ہائی، جیہڑی چھوٹی مشین آنی ہائی، کٹ کے پرالیاں سانوں مال واسطے لائناں دے وچ، تھبیاں دے وچ دینی ہائی، اوہ وی رہ گئے محروم۔ جیہڑا وڈی ہارویسٹنگ گھت کے ایہہ بھائی ہوری کٹواسن دھان دی فصل، تے رالیاں پچھے نہ کوئی چاون آلا، نہ کوئی مزدور، اوہنوں اگ لاسن، تے اوہ وی قانون دی خلاف ورزی ہے۔ فصلاں نوں ہن سمیٹنا کنجنا بڑا اوکھا ہو گیا۔ جیویں اللہ دی ذات پاک نوں منظور ہووے، ہوندا اوویں ہے۔ لیکن انسان اپنا جیہڑا ہے نا، پوری محنت کر کے، پورا خرچہ کر کے منجی دی اینڈ تک پہنچیا ہا، سپرے، کھاد، دوائیاں وغیرہ پا کے۔ ہن خرچے دی کوئی نہیں لوڑ آہی۔ ہن کچھ دناں دی لوڑ آہی بھئی کچھ دناں دے وچ منجیاں تیار ہو جاسن، اناراں وانگ پک تے پورا چھچھرا جیہڑا ہے نا، تے فیر کٹاؤنی شروع کر دیسن۔ لیکن اللہ دی ذات پاک نوں اس طرح نہیں منظور آ۔ تھوڑا جیہا اگے چل کے تہانوں اسی وکھانے آں بھئی فصل کتنی کُ تباہ انہاں دی ہوئی پئی۔ ایہہ انہاں سولر پلیٹاں لائیاں نیں، اس تے منجی گڈی ہوئی نے، ایتھوں ہی ایہی ہویا فلان۔ ایہہ تسی دوسری سائیڈ ایدھر تھوڑا جیہا، ایہہ وے، عین وکھا۔ ایہہ سارا لائناں دیاں لائناں انہاں دیاں تسی دیکھ رہے نیں، لیمینیٹ ہوئیاں پئیاں۔ ایہہ دیکھو، سولر پلیٹاں دے رخ انہاں دوسری سائیڈ تے کر چھوڑے۔ کچھ جیہڑے کڑے ہن، اوہ ٹٹ گئے نیں، قابل آ، تسی ویہندے پئے نیں ٹٹے کھڑے، ایہہ وی ٹٹ گیا۔ تے اتنی کُ آندھی تے طوفان آیا، ایہہ سولر پلیٹاں لبھنیاں ہی نہیں آ۔ ایہہ ایسے رہائش دی وجہ توں آ، جیہڑے پچھے گھر وسنیک نیں، انہاں دا اوہلا ہا، ٹکر ہائی، تاں کر کے ایہہ سولر پلیٹاں بچ گئیاں نیں۔ ایہہ میرے خیال چ 5-5 کلیاں دی لائن ہے۔ اک، دو، تن، چار، چار لائناں ایہہ تسی ویکھ رہے نیں۔ اک لائن اوہ پچھے وی ہے، پنج لائناں، یعنی کہ اک مربع دھان دی فصل دا بھائی نوید ہوراں دا جیہڑا نا نقصان ہویا ہے، لیمینیٹ ہو گئی فصل۔ تے اگے کچھ مکئی وی نیں، اسی تہانوں اوہ وی چل وکھانے آں۔ ساڈے زمیندار دے پلے ککھ نہیں رہیا۔ پہلے سانوں دریائے راوی دا سیلابی ریلے نے تباہی کر دتی۔ ایہہ سیلابی ریلے دے ایریے توں تھوڑا جیہا اگے کر کے ایہہ فصل تہانوں وکھا رہیا ہاں۔ ایہہ تن تک سیلابی ریلا نہیں پہنچیا۔ تے تسی لہندے پنجاب دی ثقافت دا اک حصہ دیکھ رہے نیں۔ اگر تہانوں چنگا لگے تے سانوں کمنٹ کر کے دسنا ہے۔ فیضان ولیج ولاگ 555 ساڈے چینل دا ناں ہے تے فتیانہ منڈا، دو چینل نیں۔ اسی لہندے پنجاب دی ثقافت وکھانے آں تے ہن چل کے اگے تہانوں اسی مکئی دی فصل وکھانے آں۔ مکئی دی چھلی کتن تائیں اپڑی ہے، کتنا کُ اس تے دانا لگا ہے، اسی اوہ وی چل کے تہانوں وکھانے آں جیہڑی تباہ ہوئی پئی۔ چل، اسی اگے چل کے تہانوں وکھانے آں جیہڑی کچھ لوکاں دیاں فصلاں اگے تباہ ہوئیاں پئیاں۔ چل۔ ایہہ تسی دیکھ رہے نیں منجی دی فصل اگے وی جیہڑا ہے نا بالکل لیمینیٹ ہوئی پئی ہے۔ پکی سڑک دے نال اس پاسے وی تے اس پاسے وی، ایہہ دوواں پاسے منجی دی فصل جیہڑی ہے نا، ایہہ لیمینیٹ ہوئی پئی ہے۔ بڑی تباہی ہوئی ہے جیہڑا ہے نا ساڈے لہندے پنجاب وچ فصلاں، زمیندار دے پلے ککھ نہیں رہیا۔ تسی دیکھ رہے نیں۔ اس توں اگے چل کے تہانوں اسی وکھائینے آں مکئی دی فصل، جیہڑی چورو چور ہوئی پئی ہے۔ جی، لہندے پنجاب دی ثقافت چ دوسری فصل تے اسی آ پہنچے ہاں۔ مکئی دی فصل۔ ایہہ تہانوں اسی وکھاندے پئے آں بھئی مکئی دی فصل جیہڑی اے نا، لم لیٹ ہوئی پئی۔ ایہہ تہانوں نظر آ رہیا اے، ایہہ ساری دی ساری جیہڑی اے نا سوہاگا پھریا پیا اے، پوری دی پوری فصل جیہڑی اے نا تباہ ہوئی پئی اے۔ ایہنے چھلی چکی ہوئی آہی۔ ایان، ہور آویں۔ ایہہ ہن لگی آہی، تھوڑی تھوڑی لگی۔ ہاں جی ابو جی۔ کیمرہ پھدی۔ اوئے ہوئے ہوئے۔ اتنی زمین بارشاں دے پانی نال، حالی بارشاں دے پانی کھڑے نا، دیکھو۔ تھلے آ بارشاں دے پانی کھڑا۔ تے آ مکئی دی جیہڑی نا چھلی، آ تسی ایہہ ویہندے پئے نے، حالی ہن نکلدی پئی اے وچوں ٹانڈے دے۔ ایہہ ویکھو۔ تقریباً 1 لکھ روپیہ توں اُتے جیہڑا اے نا زمیندار دا خرچہ اے۔ تے اج ایہہ ہن پٹھے بنے پئے نے، ایہہ 8-10 ہزار توں کنال، یعنی کہ ایہہ ادھو ادھ انسان دا جیہڑا اے نا، کسان دا نقصان ہویا پیا اے۔ ایہہ چھلی تسی ویکھ رہے نے۔ تے مڑ ٹانڈا جیہڑا نا اک جگہ توں نہیں، دو دو تن تن جگہ توں ٹٹ گیا، سارا لما ہو گیا۔ ایہہ ہن نہ اٹھی سکدی اے کسے صورت، نہ ایہہ چھلی اگاں ودھ سکدی اے۔ ایہہ فصل ایتھے ہی رک گئی۔ کافی سارا زمیندار کسان ساڈے لہندے پنجاب دا زمیندار وچارا ماریا گیا۔ اگے فصل نوں ریٹ کوئی نہیں آ، کچھ دریا راوی دا سیلابی ریلا آیا اے تے کچھ کساناں دیاں فصلاں جیہڑیاں نا اوہدے نال تباہ ہو گئیاں۔ کچھ 2-3 دن توں آندھی طوفان، تیز بارشاں، ژالہ باری ساڈے لہندے پنجاب پورے دے وچ ہوئی اے۔ ضلع ساہیوال دی ثقافت تہانوں دکھا رہے ہاں تے مکئیاں تے دھائیں دی، مونجی دی فصل زیادہ اے تے زمیندار وچارے جیہڑے نا بالکل پچھے جا پئے نے، اوہناں دی کرنگٹ ترٹ گئی۔ تے ایہہ نقصان کسے صورت ایہناں دا۔ اسمان تے حالی تک بدل جیہڑے ہن کافی سارے چھائے ہوئے نے تے اگے وی 2-3 دن the news جیہڑی اے نا اوہ سن لئی اے بھئی بارشاں دا سلسلہ جیہڑا نا اسے طرح جاری رہنا اے۔ تے زمیندار وچارا جیہڑا اے نا بالکل اگے فصل جیہڑی اے نا آلو، مٹر تے برسیم تے کنک دی شروع اے، اوہ وی لیٹ ہو گئی۔ ہارویسٹنگ والے جیہڑے ہن اوہ وی مٹھی میٹ کے بیٹھے نے بھئی فصلاں جیہڑیاں اساں کٹنیاں ہن دھان دیاں، اوہ لمیاں ہو گئیاں ہن، اوتھے ساڈی مشین کدھر چلنی؟ تے ہر بندہ جیہڑا مزدور طبقہ اے، مزدوری کرنی اے، اوہ شودے وچارے بیٹھے نے، تیسرے چوتھے دن دے مزدوری نہیں لبھدی پئی۔ ساڈے لہندے پنجاب دے وچ بڑا برا حال ہو گیا کسان بھرا دا۔ تے اج دا ولاگ کرنا اے ایتھے ہی ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، سانوں دعاواں یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔